پروگرام دے اس حصے دے وچ میں تہانوں ایہہ کہواں گی کہ جیہڑا بچھو ہوندا ہے نا، تسی دیکھیا ہی ہوئے گا ویسے، ٹھیک ہے، بچھو دی ڈنگ مارن دی جیہڑی عادت ہوندی ہے نا، اوہ نہیں جاندی۔ اسے طرح جیہڑا بھارت ہے، اوہ وی بچھو دے مترادف ہے اور اوہدی وی ڈنگ مارن دی جیہڑی عادت ہے نا، اوہ نہیں جاندی۔ ایہدا ڈنگ جیہڑا نا، اوہ بھننا ہی پینا ہے۔ ایہہ جیہڑا مکار دشمن ہے، ایہہ آپدی جیہڑی فطرت ہیگی ہے نا، اوہدے اتے عمل کرن دے اتے اس قدر مجبور ہے کہ پاکستان دی جیہڑی سفارتی کامیابی ہیگی ہے، اوہ ایہنوں ہضم نہیں ہوندی پئی۔ بھارت جیہڑا نا، اوہ اس کامیابی نوں کسے طریقے نال ناکام کرن دی جیہڑی نا، اوہ کوشش کردا پیا۔ بھارت اک واری فیر جیہڑا نا، اوہ ذلت آمیز شکست دی طرف ودھدا جا رہیا۔ پاکستان نے بھارت دا ایہہ مکروہ چہرہ جیہڑا نا، اوہ فیر توں بے نقاب کر دتا۔ اچھا، ایہنے ایہہ سمجھیا کہ پاکستان جیہڑا نا، اوہ سفارتی جیہڑی کامیابی ہے، اوہ حاصل کردا پیا ہے تے پاکستان جیہڑا نا، کسے آہرے لگیا ہویا ہے تے اسی جیہڑا نا، آپ کوئی نہ کوئی کم پا دیواں گے تے پاکستان نوں پتہ ہی نہیں چلے گا۔ واہ بھئی واہ۔ بہرحال، بھارتی خفیہ جیہڑی کمیونیکیشن ہے، اوہ ڈیکوڈ کر لئی گئی ہے۔ فالس فلیگ آپریشن دی اک وڈی جیہڑی سازش ہے، اوہنوں اک واری فیر، ہر واری پاکستان ہر سازش نوں ناکام بناندا ہے بھارت دی، اک واری فیر ناکام بنا دتی گئی ہے۔ سیکیورٹی ذرائع دے مطابق پاکستان دی انٹیلیجنس ایجنسی نے ہمیشہ اوہ کمال کردی ہے اور اج وی اوہنے کمال کر دکھایا۔ بھارت دی جیہڑی ساریاں خفیہ جیہڑے منصوبے ہیگے نیں، اوہ ہن ساڈے کولے موجود ہیگے نیں۔ بھارت اک واری فیر پاکستان دے خلاف اک خطرناک قسم دا کھیڈ جیہڑا نا، اوہ کھیڈدا پیا ہے اور مودی سرکار ہن فالس فلیگ آپریشن دی تیاری کردا پیا۔ اس واری جیہڑی سازش ہے، اوہ پہلے توں زیادہ، مطلب، گھٹیا، مطلب، کوئی سازش وی ہونی چاہیدی ہے۔ اینی کوئی گھٹیا سازش ہے اور اینی کوئی مضحکہ خیز ہے کہ بندہ خود کہندا ہے کہ یار، کوئی چنگی سازش تاں رچا لیندے، کہ سواد تاں آندا کہ بھئی دشمن جیہڑا نا، اوہدے نال اسی مد مقابل ہونا ہے۔ سیکیورٹی ذرائع ایہہ دسدے پئے نیں کہ بھارت پاکستانی قیدیاں نوں استعمال کرنا چاہندا ہے اور بھارت دی طرفوں جیہڑا نا، اوہ کچھ قیدیاں نوں رہا کرن دا جیہڑا نا، اوہ ڈرامہ رچایا گیا ہے۔ اصل منصوبہ کی ہے؟ اصل منصوبہ ایہناں قیدیاں نوں مقبوضہ کشمیر دے سرحدی علاقیاں دے وچ لے کے جانا ہے۔ بھارت فیر ایہناں جیہڑے سارے بے گناہ افراد نیں، اوہناں دے ذریعے اک خونی جیہڑا کھیڈ ہے نا، اوہ کھیڈنا چاہندا ہے۔ ایہناں ساریاں قیدیاں نوں سرحدی علاقیاں دے وچ لے جا کے قتل کرن دا منصوبہ ہے اور اس قتل و غارت دا الزام جیہڑا ہے، اوہ کیہدے اتے لانا ہے؟ فیر ایہناں نے رولا پانا نا، جیہڑا اس طرح پہلے وی اپنیاں اوہ چھاتیاں پٹ پٹ کے کہندے آ کہ ہائے، ہمارا سہاگ مار دیا، ہمارا یہ کر دیا، وہ کر دیا، فیر ایہہ روندے پٹدے آ۔ اس گندی اور گھنونی جیہڑی سازش ہے نا، ایہدا الزام ایہہ پاکستان دے اتے لاؤنا چاہندا ہے۔ لیکن دنیا جیہڑی اوہ اینی سمجھدار ہو چکی ہے کہ اوہ ایہدے اس ڈرامے اور اس چیز دے وچ نہیں آندی۔ بھارت ایہہ چاہندا ہے کہ جی وڈی کارروائی وکھا کے تے دنیا نوں اسی گمراہ کریے اور سارا دھیان جیہڑا ہیگا اوہ بھارت ول ہو جاوے اور پاکستان جیہڑا نا، اوہ ذلیل و خوار ہووے۔ ایہہ بزدل بھارتی جیہڑی فوج ہے، اوہ براہ راست مقابلے دی ہمت تاں نہیں رکھدی۔ تہانوں پتہ ہے کہ بھئی ایہہ آمنے سامنے آ کے تاں مقابلہ نہیں کر سکدے، ٹھیک ہے؟ اس واسطے اوہ ایہناں قیدیاں دا سہارا لینا چاہندے آ۔ بھارت اس جیہڑا فالس فلیگ آپریشن ہے، ایہنوں بنیاد بناؤنا چاہندا ہے اور ایہدا مقصد جیہڑا ہے، اوہ سرحد دے اتے بلا وجہ اک کشیدگی جیہڑی اوہ پیدا کرنا ہیگی ہے۔ مکار دشمن ایہہ وی چاہندا ہے کہ پاک فوج نوں مشرقی سرحد دے اتے مصروف کیتا جاوے اور بھارت آپدی سفارتی ناکامیاں توں توجہ جیہڑا نا، اوہدی ہٹاؤنا وی چاہندا ہے۔ سیکیورٹی ذرائع نے خبردار کیتا ہے کہ اک بہت وڈی سازش ہے اور ایہدے وچ پاکستانی اور کشمیری جیہڑے قیدی نیں، اوہناں نوں اک ایندھن بنایا جا رہیا ہے۔ ایہناں شہریاں نوں غیر قانونی طور تے فوجی مقاصد واسطے استعمال کیتا جاوے گا۔ ایہہ اوہ لوک نیں جیہڑے کہ غلطی نال جیہڑا نا، اوہ بارڈر کراس کر کے چلے گئے سی اور بھارت جیہڑا نا، اوہ ہن اوہناں دی مجبوری دا فائدہ چکنا چاہندا ہے۔ سینکڑوں بے گناہ جیہڑے پاکستانی اور کشمیری بھارتی جیلاں دے وچ قید نیں۔ بھارتی فوج ایہناں افراد نوں جیہڑا نا، اوہ جیلاں توں کڈھ کے ایہناں نوں اکٹھا کردی پئی ہے اور سازش جیہڑی ہے، اوہ اینی گہری ہے کہ کچھ بھارتی شہریاں نوں وی ایہدے وچ شامل کیتا گیا۔ ہن بھارت دا مقصد کی ہے؟ بھارت دا مقصد صرف اور صرف پاکستان مخالف پروپیگنڈا کرنا ہے۔ اوہ دنیا نوں ایہہ دکھاؤنا چاہندا ہے کہ پاکستان جیہڑا نا، اوہ دراندازی کردا پیا ہے، لیکن حقیقت ہن دنیا دے سامنے کھل کے آ چکی ہے۔ بھارتی وزیر خارجہ جے شنکر وی اور اوہدی جیہڑی گندی سازش جیہڑی ہیگی ہے، اوہ وی اس پلاننگ دا سارا حصہ ہیگا۔ جے شنکر، اوہناں دیاں ایجنسیاں مل کے ایہہ سارا کچھ پلان کردیاں پئیاں، ٹھیک ہے، لیکن دنیا ہن بھارت دے اس گھسے پٹے بیانیے تے یقین نہیں کردی۔ بھارت دے جھوٹ توں پہلے ہی جیہڑا نا، اوہ بین الاقوامی سطح دے اتے تنقید ہوندی پئی ہے اور اس واری فیر اس پروپیگنڈے دا جیہڑا اثر ہے، اوہ محدود ہی رہے گا۔ سیکیورٹی ذرائع کلیم کردے پئے نیں کہ بھارت the record جیہڑا نا، اوہ سارا دا سارا جھوٹ نال بھریا ہویا ہے۔ اوہی جیہڑا میں پہلے ذکر کیتا ہے پہلگام واقعے دا، پہلگام واقعے نوں پورا اک سال لنگھ گیا۔ بھارت نے اج تک اس واقعے دا کوئی وی ثبوت جیہڑا نا اوہ فراہم نہیں کیتا۔ بھارت دے وچ کجھ وی ہو جاوے تاں بناں کسے ثبوت توں سب توں پہلا ٹارگٹ، سب توں پہلا الزام پاکستان دے اتے لایا جاندا اے۔ الزامات تاں پہلے ہی عائد کر دیندے اے، چاہے ثبوت ہووے یا نہ ہووے، اور ثبوت لبھدے وی نہیں ہیگے۔ بھارت ایہہ وی نہیں دس سکدا کہ اس واقعے دے وچ کیہڑے لوک جیہڑے نیں اوہ ملوث سی۔ بزدل دشمن جیہڑا ہیگا صرف اوہدی الزام تراشی کرنا جاندا اے، لیکن اوہدے ثبوت فراہم کرنا نہیں جاندا۔ ہن وی بھارت دا اک نواں پروپیگنڈا جیہڑا اوہ بری طرح ناکام ہو گیا۔ پاکستان دے شاہیناں نے دشمن دی ہر چال جیہڑی اے اوہ پہلے توں ہی بھانپ لئی اے۔ بھارت جنا مرضی جنا اوہ زور لا لوے، ذلت ہی ایہدی جیہڑا نا اوہ تقدیر دے وچ لکھی ہوئی اے۔ بھارت دی انٹیلیجنس ایجنسیاں ہن بالکل ناکام ثابت ہوندیاں پئیاں۔ پاکستان دے حساس اداریاں نے چیز ثابت کیتی اے کہ اوہ ہر قدم جیہڑا نا اوہ اگے اے۔ بھارتی کمیونیکیشن ڈیکوڈ ہونا ایہہ بھارت دے منہ دے اتے بہت وڈا تماچا اے۔ اور پچھلے دنوں جیہڑی ایہناں نے خبر جاری کیتی ہوئی سی کہ جی اسی فلانے جگہ دے اتے تعینات اک فلانا فضائیہ دا بندہ پھڑ لیا تے جی اوہ پاکستان دے واسطے جاسوسی کردا سی، ایہہ وی ایہدی سیکیورٹی ایجنسی واسطے اک بہت وڈا سوالیہ نشان اے۔ اور اس ساری صورتحال توں پتہ چلدا اے کہ بھارتی سیکیورٹی نظام جیہڑا نا اوہ کس حد تک کھوکھلا اے۔ ویسے تاں میں تاں ایہناں نوں مشورہ دینی آں کہ اس طرح کرو کہ جیہڑے بھارتی ہیگے نیں، اب دیکھو تسی ساڈے ہمسائے تاں ہیگے آ، ٹھیک اے، اسی تہاڈے واسطے اینا ہی کر سکدے آں۔ ویسے تہانوں سمجھان دی بڑی کوشش کیتی اے کہ باز آ جاؤ، باز آ جاؤ، تسی باز تاں آندے نہیں پئے۔ سو اسی ایہہ کر سکدے آں ایز اے پاکستانی کہ اسی تہانوں نا ٹریننگ دے سکدے آں کہ کم از کم تسی ٹرینڈ ہووو، اپنے ملک دا دفاع کداں کرنا اے، اپنیاں جنانیاں دی حفاظت کیویں کرنی اے، اپنے آپ نوں کیویں بچانا اے، اپنا دفاع کیویں کرنا اے، اسی تہانوں سکھا سکدے آں اس چیز دے بارے چ، ٹھیک اے۔ باقی اگوں فیر تہاڈے نال مقابلہ کرن دا وی مزہ آئے گا، کیونکہ تہاڈا سیکیورٹی دا نظام تاں بالکل ہی جیہڑا نا اوہ بھدا قسم دا ہیگا اے، اوہدا کوئی وی جیہڑا نا اوہ جواز نہیں بندا کسے وی اینگل نال۔ مودی اور جے شنکر جیہڑا نا اوہ دنیا نوں ہن پتہ نہیں کی جواب دیندے پھردے نیں یا کی جواب دین گے۔ اوہناں دا ایہہ فالس فلیگ جیہڑا آپریشن اے، ایہہ شروع ہون توں پہلے ہی پاکستان نے دفن کر کے آرام سکون اوہناں تے کپڑا کپڑا پا دتا ہویا اے۔ بھارت نوں بار بار پاکستان توں جیہڑی شکست اے اوہ کھان دی عادت پے گئی اور ایہنوں ہن خیر اک ہوندا عادت پے جانا، ایہنوں ہن مزہ وی آن لگ پیا اے۔ میں کہندا کہ ٹھیک اے، پاکستان جو کرتا ہے مجھے اچھا لگتا ہے۔ اوہ ایہنوں نا ہن انجوائے کرن لگ گیا بیسکلی، ایہنوں گندی عادت پے گئی اے۔ اور جیہڑی آ ہنے ہنے سندور دی جیہڑی ذلت اے اوہ تاں بھلی نہیں ہیگی۔ ایہہ دوبارہ جیہڑا نا اوہ چک کے چٹکی بھر سندور لے کے آ گیا کہ دوبارہ میری مانگ بھرو نا، ٹھیک اے۔ پاکستان دا جیہڑا آپریشن بنیان المرصوص سی نا، اوہ تہانوں یاد ہیگا ساریاں نوں، ٹھیک اے۔ ہجے وی تہانوں جیہڑا نا اوہ ابھی نندن جیہڑی چاہ ہیگی اے کہ اوہ وی تہانوں بھلی ہوئے گی۔ ہن اک ہور ذلت جیہڑی اے اوہ تہاڈا مقدر بنن والی کی اے، بلکہ بن چکی اے۔ بھارت دا ایہہ فالس فلیگ جیہڑا آپریشن ہیگا اے، ایہہ جیہڑا نا اوہ ساریاں سامنے جیہڑا نا کھل کے بے نقاب ہویا اے۔ دنیا ہن اس بھارتی پروپیگنڈے نوں جیہڑا نا کامیڈی سرکس سمجھدی اے۔ ہر وار اک نویں کہانی ہوندی اے، لیکن ہر واری اک چیز مستقل ہوندی اے، اوہ کی ایہناں دا گندا انجام جیہڑا کہ پاکستان دے ہتھوں ہوندا اے۔ بھارت نوں میرے خیال چ ہن تاں ایہہ چیز سمجھ لینی چاہیدی اے کہ پاکستان دا دفاع جیہڑا اے نا اوہ ناقابل تسخیر اے۔ ساڈیاں ایجنسیاں جیہڑیاں اوہ دشمن دیاں جیہڑیاں ساہواں ہیگیاں نا، جیہڑیاں جیہڑا تسی ساہ لیندے آ، ایہدے تے نظر رکھدی اے، ٹھیک اے۔ بھارتی جیلاں دے وچ موجود جیہڑے قیدی نیں، اوہناں دے نال جو سلوک ہوندا پیا اے، اوہ جیہڑا شرمناک رویہ اے، اوہ وی ساریاں دے سامنے اے۔ اوہناں نوں فوجی مقاصد واسطے استعمال کرنا، ایہہ وی جنگی جرم اے۔ بھارت اس جرم دے وچ رنگے ہتھوں جیہڑا نا اوہ پھڑیا گیا۔ ہن جے شنکر دے کولے چھپن دا کوئی وی راہ جیہڑا نا اوہ نہیں بچیا۔ بھارت دی مشرقی سرحد دے اتے فوج جیہڑی اے نا اوہ اگیج کرن دی جیہڑی خواہش اے اوہ پوری کدی وی نہیں ہو سکدی، نہ ہوئے گی۔ پاکستان جاندا اے کہ دشمن کدوں، کتھے اور کیویں وار کرنا چاہندا اے۔ ہن آپاں جیہڑا نا اوہ دشمن دے گھر دے وچ جیہڑا گھس کے جیہڑی اوہ سازش بناندا پیا اے نا، اوہ وی بے نقاب کر سکدا اے۔ ایہہ بھارت واسطے اک عبرتناک سبق اے۔ بہرحال، میں اینا ہی کہواں گی کہ بچھو جنا مرضی ڈنگ مارن دی کوشش کر لوے، آخر تاں جیہڑا اوہناں نوں کچل تاں بندہ دیندا ہی اے اور کچلیا جاندا اے۔ اور اسے طرح بھارت جیہڑا تکبر اے، اوہنوں لے کے ہی ڈبے گا، بلکہ لے کے ڈبے گا، بار بار کیوں گل کردے آ بھئی، ڈب چکیا اے۔ پاکستان دے حساس اداریاں دی ایہہ کامیابی، ایہہ تاریخی اے۔ اور ایتھے میں اک گل جیہڑی اے نا، اوہ میں ایہہ کر دیواں کہ ہمیشہ جیہڑی پاکستان جیہڑی انٹیلیجنس ایجنسی اے، اوہنے ہمیشہ اپنی جیہڑی انٹیلیجنس اے نا، اوہدا اک واضح طور تے ثبوت دتا اے اور ایہہ وی ایہدی بہت وڈی اک مثال اے۔ اسی اک جیہڑا خونی کھیل ہیگا اے، اوہدا راہ جیہڑا نا اوہ روک لیا اے اور بھارت ہن صرف اور صرف آپدی شکست دے اتے ماتم ہی کر سکدا اے۔ دشمن یاد رکھے کہ ایہہ 1971 نہیں ہیگا، بلکہ نواں پاکستان اے۔ ایتھے دشمن دی ہر حرکت دا جیہڑا حساب اے نا، اوہ رکھیا جاندا اے اور ہر حرکت دا حساب لیا وی جاندا اے۔ بھارتی میڈیا ہن جنا مرضی شور مچا لے، سچ چھپ نہیں سکدا۔ قیدیاں نوں رہا کرن دا بھارتی ڈرامہ مکمل طور تے بے نقاب ہو چکیا اے۔ بھارت دے کولے آپدے شہری ہن مودی سرکار توں سوال کردے پئے نیں کہ کی بھارتی فوج اینی کمزور ہے کہ اوہنوں ایہناں قیدیاں دی ضرورت پے گئی ہے؟ ایہہ سوال جیہڑا اوہ بھارت دی ساکھ واسطے اک بہت وڈا سوالیہ نشان ہے۔ شکست خوردہ ذہنیت اس طرح دے منصوبے بناندی ہے، جیہدا دماغ ایتھوں نہیں ہوندا۔ بھارت آپدا جیہڑا ہے نا ذہنی طور تے جیہڑا توازن ہے، اوہ بالکل ہی کھو چکیا ہے۔ تاریخ گواہ ہے اس چیز دی کہ بھارت نے ہمیشہ جیہڑا نا اوہ پٹھ پچھے ہی وار کیتا ہے۔ ہن جیہڑی ایہدی جیہڑی بزدلی ہے، ایہنوں پہلے وی تنہا کردی پئی سی، ایہنوں مزید تنہا کر چکی ہے۔ قیدیاں نوں سرحد دے اتے لیا کے مارنا، ایہہ کوئی بہادری نہیں ہوندی، ایہہ درندگی ہے۔ بھارت دا ایہہ چہرہ ہن پوری دنیا دیکھدی پئی ہے۔ پاکستان دے حساس اداریاں نے بروقت کارروائی کردے ہوئے قیمتی جاناں جیہڑیاں نیں اوہ بچائیاں نیں اور دشمن ہن تلملاندا پیا ہے، کیونکہ اوہدی جیہڑی سازش ہیگی ہے، اوہدا سارا راز ہیگا، اوہ سارا کھل چکیا ہے۔ بھارت دی ایہہ ساری مکاری جیہڑی ہے نا، اوہ دنیا دے سامنے کھڑی ہو چکی ہے۔ جے شنکر دا سفارتی جادو، اوہ وی رفو چکر ہو گیا، ختم ہو گیا۔ ٹھیک ہے، ہن صرف سچ بولے گا، جس طرح کہ پاکستان سچ بولدا ہے، اور بھارت جس طرح کہ ذلیل ہوندا ہے اور ذلالت ہی ایہدا مقدر ہے۔